دوستو اے اللہ سیدھا احسان ہے جیڑے کریم خدا نے آپا کو تمام ہلکے محفلیں کرو کٹتے آج اپنے گھر وچ سکتے اپنے محبوب دا ذکر نصیب کیتے مسلمانوں آکھو الحمدللہ وہی تہین کلمے پڑھانا لے جنہیں کو فجر دی نماز نصیب نہیں تھی دی وہی تا کلمے پڑھانا لے جنہیں کو 8 دن دے بعد جمعہ تے آمن دی توفیق نہیں مل دی وہی کلمے پڑھانا لے عید دی نماز نصیب نہیں تھی دی تو خوش قسمت نہیں 5 وقت اللہ سی سنیندہ بیٹھے 8ویں دے 8ویں جمعہ نصیب کرندہ بیٹھے دے والو اتارے چھ محبوب دا ذکری سنویندہ بیٹھے ایک کریم دا کرم ہے یا کہنا سے نبی سونے دے رنگے ہوئے میں تمہارے سامنے